میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی گلیاں چھڈ کے ٹر گئی میرے سر دی ٹھنڈی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ پاک نے آسمان تو انسانیت دی ہدایت واسطے کتاباں اور صحیفے نازل فرمائے۔ کتاباں اور صحیفیاں دی تعداد کتنی ہے؟ تفسیر اضواء البیان دے اندر جلد نمبر 6 حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ انہاں دے حوالے نال ایک روایت بیان ہوئی ہے کہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سن۔ کسی نے آپ نو سوال کیتا کہ آسمان تو کتاباں اور صحیفے کتنے نازل ہوئے، انہاں دی تعداد کتنی؟ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ آسمان تو نازل ہون والیاں کتاباں اور صحیفیاں دی تعداد 104 ہے۔ سیدنا آدم علیہ السلام تے اللہ نے 10 صحیفے نازل فرمائے، حضرت شیش علیہ السلام تے 50 صحیفے نازل فرمائے، حضرت ادریس علیہ السلام تے 30 صحیفے نازل فرمائے، اور حضرت ابراہیم علیہ السلام تے 10 صحیفے نازل فرمائے۔ کتنے ہو گئے؟ چلو جمہور تے اسی بھی اتفاق کر لینے، اکثریت دی رائے ہوئے کہ 100 ہو گئے نے۔ سیدنا آدم علیہ السلام تے 10، شیش علیہ السلام تے 50، ادریس علیہ السلام تے 30 اور ابراہیم علیہ السلام تے 10۔ میں اس واسطے دہرا دیتے نے کہ بات پختہ ہو جائے، یقینی ہو جائے، بعض نو شک نہ رہ جائے۔ بہرحال پوری توجہ دے نال سماعت فرمایا کرو، وقت تے ٹائم نکال کے خطبہ شروع ہون تو پہلوں آندے ہو، قربانیاں دے ثواب لیندے ہو۔ اللہ پاک تہاڈی محبت پیار قبول فرمائے، اور جو اللہ نے وعدہ فرمایا ہے وقت دے نال جمعہ پڑھن آن والیاں دے نال، اللہ پاک تانوں وہ ساریاں بہاراں نعمتاں عطا فرمائے۔ اور حضرت موسیٰ علیہ السلام تے اللہ نے تورات نازل فرمائی، داود علیہ السلام تے زبور نازل فرمائی، عیسیٰ علیہ السلام تے انجیل نازل فرمائی،
اور تواڈے اور میرے پیر و مرشد پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اپنی آخری کتاب قرآن پاک نازل فرمایا۔ پہلیاں جتنیاں بھی 103 نے ان تمام دا مجموعہ ہے قرآن پاک۔ اللہ پاک نے پہلے صحیفے اور کتاباں دے اندر جو باتاں مسائل عقائد بیان فرمائے سن، ان تمام مسائل عقائد دا مجموعہ ہے قرآن پاک۔ قرآن پاک آخری اور جامع کتاب ہے، اس سے وجہ تو ایک کتاب قیامت تک واسطے محفوظ ہے۔ علامہ ابن عربی رحمۃ اللہ علیہ نے لکھا ہے کہ قرآن پاک اتنی عظیم اور اتنی جامع کتاب ہے، انہوں نے اپنے علم دے مطابق لکھا ہے کہ قرآن پاک دے اندر 70,000 علوم بیان ہوئے نے۔ ہو سکتا ہے تعداد زیادہ ہوئے، لیکن انہوں نے ایک اپنے اندازے اور علم دے مطابق لکھا ہے۔ باقی دنیا دے اندر کوئی بھی علم ہوئے، او دی آخری اس فن دی اس علم دی آخری کتاب قرآن ہے۔ محدثین نے قرآن پاک دے وچوں 1 کروڑ استدلال کیتے نے، اور مفسرین نے لکھا ہے کہ قرآن پاک دے اندر 2300 آیات ایسیاں نے جنہ دے اندر اللہ دی عزت عظمت اور شان بیان ہوئی ہے، اور 2200 آیات ایسیاں نے جنہ دے اندر تمام انبیاء دی عظمت مقام اور شان نو بیان کیتا گیا ہے۔ 1700 آیات ایسیاں نے جنہ دے اندر تواڈے اور میرے پیر و مرشد پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان بیان ہوئی ہے، اور 750 آیات ایسیاں نے جنہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جماعت صحابہ کرام دی شان بیان ہوئی ہے۔ بہرحال قرآن پاک اتنی جامع کتاب ہے، تسی ویسے پریشان ہوئے ہوو گے کہ مضمون کی سی اور گل کیڑی ہو رہی ہے۔ مضمون میرا وہی سی جڑا پچھلے جمعے میں چھوڑیا سی، لیکن ساڈے فضیلت الشیخ واجب الاحترام محترم جناب قاری حسیب الرحمان صاحب حافظہ اللہ، چونکہ ساڈے امام پاک نے انہوں نے حکم فرمایا کہ وہ مضمون تسی نا 2 جمعہ واسطے چھوڑ دیو تے 2 جمعے تسی میری فرمائش تے مضمون بیان کرو۔ پھر ساڈے امام صاحب ہوئے، تانوں پتہ پھر امام نو انکار تے نہیں نہ کریدا، امام دی اطاعت کری دی ہے، تے اس واسطے میں پھر گل من لئی ہے۔ میں کیا زندگی دا کی پتہ ہے، تہاڈی فرمائش میں ضرور پوری کراں گا۔ انہوں نے بچیاں دا جو ادارہ ایتھے شروع کیتا ہے اور محنت کر رہے نے، وہ دا کوئی رزلٹ مرتب کر کے اج پروگرام کرنا چاہتے سن، لیکن ہن مینوں کہہ کے گئے نے جمعے تو پہلوں کہ اج پروگرام ملتوی ہو گیا ہے، اگلے جمعے ہوئے گا تے مضمون تسی بہرحال یہ ہی بیان کرنا ہے تے اگلے جمعے بھی یہ ہی بیان کرنا ہے، تے پھر اپنا مضمون اس تو بعد شروع کریو، ٹھیک ہے نا۔ اس واسطے میں تھوڑی ذہن سازی کر دیتی، تسی پریشان نہ ہوئے پہ گل کدھروں کدھر پہنچے گی، بہرحال گل ایتھے ہی رہے گی۔ قرآن پاک اتنی عظیم کتاب ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو وصیت فرمائی۔ آپ نے فرمایا، ابو ہریرہ قرآن پاک پڑھیا کر تے پڑھایا کر، قرآن پاک سنیا کر تے سنایا کر، قرآن پاک سمجھیا کر سمجھایا کر، قرآن پاک نو سکھیا کر سکھایا کر۔ سیدنا ابو ہریرہ عرض کردے نے، محبوب جی اگر میں قرآن پاک نال اس طرح محبت کراں گا مینوں کی فائدہ ہوئے گا؟ آپ نے فرمایا، ابو ہریرہ ایسا بندہ
جو قرآن پاک پڑھتا پڑھاتا ہے، سکھتا سکھاتا ہے، سنتا سناتا ہے، قرآن پاک نال بڑی محبت کرتا ہے، دنیا تو چلا جائے گا، اللہ پاک وہ قبر دے اتے نوری ملائکہ دی ڈیوٹی لگا دین گے جو وہ دے واسطے بخشش اور رحمت دی دعا کرتے رہن گے۔ کہندے رہندے ہو نا ہر کسے نو کہ ساڈے واسطے دعا کرو، ساڈے عزیز واسطے دعا کرو، ساڈے والدین واسطے دعا کرو، فلاں واسطے دعا کرو۔ ہن جنوں کہندے ہو پتہ نہیں انہوں یاد بھی رہندا ہے کہ نہیں، وہ کرتا بھی ہے کہ نہیں، تسی کہہ دیندے ہو وہ کرتا ہے کہ نہیں، یہ یقین کوئی نہیں، یا اگر یاد آ بھی گیا تو زندگی ایک دفعہ کر دینا ہوئے گا کہ مینوں فلاں نے کیا اسی تے میں وہ واسطے دعا کرنی۔ لیکن ایک کتنا پیارا نسخہ ہے، نبی پاک نے فرمایا اللہ نوری ملائکہ دی ڈیوٹی لگا دے گا جو دے واسطے بخشش اور رحمت دی دعا کرتے رہا کرنے گے۔ اسی طرح قرآن پاک دے نال محبت کرن دا کی انعام ہے۔ علامہ امین پشاوری رحمت اللہ علیہ انہوں نے کتاب لکھی ہے، دے اندر انہوں نے فتویٰ درج کیتا ہے کہ وہ لوگ جنہ دے وجود نو، جنہ دے جسم نو قبر دی مٹی نہیں کھائے گی، وہ کون کون نے؟ پہلے نمبر تے اللہ پاک دے انبیاء نے، انبیاء دے وجود نو مٹی نہیں کھاندی، محفوظ رہندا ہے، سلامت رہندا ہے۔ تو مولانا صاحب لکھتے ہیں دوسرے نمبر تے شہداء نے، شہداء دے وجود بھی سلامت رہندے نے، جنہ دی شہادت اللہ قبول کر لوے انہاں دے وجود نو مٹی نہیں کھاندی۔ اسی طرح اللہ دے نیک مقرب اولیاء صحابہ کرام نے، اور انہاں اندر انہاں یہ بھی درج کیتا ہے کہ قرآن پاک دے حافظ اور عالم، قرآن پاک نال محبت پیار کرنے والے، قرآن پاک تے عمل کرنے والے، قرآن پاک پڑھن والے، پڑھان والے تے نالے قرآن پاک تے عمل کرنے والے، انہاں دے وجود دی بھی اللہ حفاظت فرماندے نے، انہاں دے جسم نو بھی قبر دی مٹی نہیں کھاندی۔ اتنا مقام ہے قرآن پاک نال۔ اللہ پاک نے انسان نو پیدا فرمایا ہے کتھوں؟ مٹی تو۔ کادے تو پیدا فرمایا؟ مٹی تو۔ انسان دا وجود مٹی تو بنیا ہے، اور وجود دے اندر اللہ نے پھر روح پھونکی، وجود بنیا ہے زمین چوں تے روح آئی ہے آسمان تو۔ انسان دو چیزاں دا مرکب ہے، زمین اور آسمان تو، مٹی دے وچوں وجود بنیا ہے، وجود دے اندر روح آسمان تو آئی ہے۔ پھر اللہ نے انسان دے وجود دی غذا زمین چوں مٹی چوں تیار کیتی ہے، اور انسان دی روح دی غذا اللہ نے آسمان تو نازل کیتی ہے۔ انسان دا وجود مٹی تو کتھے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ پاک نے انسان دا وجود مٹی تو بنایا ہے۔ یہ قرآن پاک 18واں پارہ تے سورہ مومنون، اللہ پاک نے سورۃ المومن دے اندر انج اعلان کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا هو الذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ
ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ومنكم أجل مسمى ولعلكم تعقلون۔ اللہ پاک نے فرمایا اسی انسان دا وجود مٹی تو بنایا ہے۔ سننا تیان نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام سورۃ الحج 17واں پارہ اللہ پاک نے فرمایا یا ایھا الناس، توجہ میرے وال، دھیان میرے وال، یا ایھا الناس یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم من مضغۃ مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم ونقر فی الارحام ما نشاء الی اجل مسمى ثم نخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفى ومنکم من یرد الی ارذل الامور لکی لا یعلم بعد علم شیئا۔ اللہ پاک نے فرمایا اے انسان اپنی تخلیق تے غور کر، اپنی وجود تے اپنی پیدائش تے غور کر، اساں تینوں مٹی تو بنایا ہے۔ سننا تیان نال انسان دی تخلیق دے بارے اللہ پاک نے فرمایا سورۃ الدہر دے اندر بسم اللہ الرحمن الرحیم حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اللہ پاک نے فرمایا انسان دی تخلیق کی ہے، انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ سننا تیان نال اللہ پاک نے فرمایا اسی انسان نو مٹی تو بنایا، پھر خاص اندازے نال تخلیق دا آغاز کیتا، پھر اسی انسان نو عقل تے شعور عطا کیتا، انسان دے سامنے دوویں رستے رکھ دیتے، آ رستہ ہدایت والا ہے، آ گمراہی والا ہے، آ جنت والا ہے، آ دوزخ والا ہے۔ سننا تیان نال اللہ پاک نے فرمایا اساں انسان دی تخلیق کیویں کیتی؟ توجہ نہ سنو، توجہ میرے والا، اللہ پاک نے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اللہ پاک نے فرمایا میں انسان نو پیدا کیتا، اے انسان تینوں اللہ والو کیڑی چیز نے غافل کر دیتا ہے، رب دی یاد تو کنے دور کر دیتا ہے، اللہ والو کنے تیرا منہ موڑ دیتا ہے۔ تیرا رب کون؟ تیرا اللہ کون؟ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ پاک نے تینوں پیدا کیتا ہے تے برابر پیدا کیتا ہے۔
अल्लाह पाक ने तेरी तखलीक बराबर बनाई, एक हाथ लंबा नहीं ते एक छोटा नहीं, एक लत लंबी नहीं एक छोटी नहीं, एक अख बड़ी नहीं एक छोटी नहीं। अल्लाह पाक ने तेनों बराबर बनाया, बराबर तखलीक की थी। कदी अल्लाह पाक ने फरमाया मैं इंसान को कैसा बनाया, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वत्तीन वज़ैतून वतूर सीनीन वहाज़ल बलदिल अमीन लक़द ख़लक़नल इंसान लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसन तक़वीम। अल्लाह पाक ने फरमाया मैं इंसान नू पैदा कीता है, सारी कायनात दे विचों सोहना पैदा कीता है, सारी कायनात दे विचों प्यारा पैदा कीता है, सारियां मखलूकात दे विचों बेहतर बरतर आला पैदा कीता है। सुनना ध्यान नाल, अल्लाह पाक ने इंसान दा वजूद बनाया जमीन दे विचों, इंसान दा जिस्म बनाया मट्टी दे विचों, खलक़कुम मिन तुराब मट्टी तो पैदा कीता है। जदों इंसान नू पैदा कीता अल्लाह पाक ने इंसान वास्ते फिर एदी ग़िज़ा दा भी इंतजाम कीता, इंसान दी ग़िज़ा दा खुराक दा इंतजाम कीता। पैदा होने तो पहलों अल्लाह पाक ने इंसान नू ग़िज़ा पहुंचाई है। अल्लाह पाक ने पैदाइश तो कबल मां दे पेट दे अंदर एदी खुराक दा बंदोबस्त कीता है। पैदा होने तो बाद फिर अल्लाह ने बंदोबस्त कीता है, क्योंकि खुराक दी जिम्मेदारी अल्लाह दी, पालन दी जिम्मेदारी अल्लाह दी, रिज़्क दी जिम्मेदारी अल्लाह दी। किथे लिखिया है अल्लाह पाक ने फरमाया वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ि इल्ला अल्लाहि रिज़्क़ुहा। अल्लाह पाक ने फरमाया जमीन दे उत्ते जितने भी चौपाए, जमीन दे उत्ते जितने भी जानदार ने, अल्लाह पाक ने फरमाया उन्हां दे रिज़्क दी जिम्मेदारी मेरी। इल्ला अल्लाहि रिज़्क़ुहा, अल्लाह पाक ने फरमाया हर जानदार दी रोजी किदे जिम्मे, हर जानदार दी रोटी किदे जिम्मे। अच्छा तुहाडी एक टाइम दी रोटी दा कोई जिम्मा लै लवे, कोई कह दवे कि तुहाडी फलां टाइम साडे वल दावत है, ये उस टाइम दी रोटी दा की हो गया जिम्मा। फलां टाइम दी रोटी तुसां साडे वल्लों खानी है, तुहाडी दावत है, फलां दिन फलां वक्त दे तुहाडे खाने दी जिम्मेदारी साडी है। घर कुछ है पकाउंदे हो दिन जाओ ना ते बैठे हो, खाने का टाइम है कुछ पकाया नहीं, घर पुछो ना भी अज खाने का टाइम है रोटी नहीं पकी कुछ पकाया नहीं, तुहानू याद नहीं अज फलां वल दावत है, अज की जिम्मेदारी उन्हां दी है। कोई एक टाइम की खाने की जिम्मेदारी लवे तो बेफिक्र हो जाते हो, तो जिहड़े हमेशा की जिम्मेदारी लई है क्यों इन्ने परेशान होंदे हो। नमाज छड्डदे हो दुकान वास्ते, इबादत छोड़ दे हो कारोबार वास्ते, कुराने पाक नू वक़्त नहीं देंदे दुनिया वास्ते। बच्चे नू कुरान पढ़ाया, हाफिज बनाया, मस्जिद दाखिल करवाया, दुनिया की दौड़ तो पिछे रह जाएगा। स्कूल पढ़ेगा, कॉलेज यूनिवर्सिटी पढ़ेगा, हुनर सीखेगा, काम सीखेगा, कारोबार करेगा कि रोटी वास्ते। हाय मेरे अल्लाह, एक टाइम दा कोई इंसान तुहाडा अजीज रिश्तेदार दोस्त एक टाइम दी जिम्मेदारी लवे बेफिक्र हो जाते हो। सारे जहाना दा परवरदिगार हमेशा वास्ते जिम्मेदारी लवे तो फिक्रमंद हो। दीन नू इस बुनियाद ते छोड़ दे हो, कुरान इस बुनियाद ते छोड़ दे हो, नमाज इस बुनियाद ते छोड़ दे हो कि कारोबार ना रह जाए।
رزق دی ذمہ داری بولو کدی ہے؟ اللہ دی. میں کولوں کہہ رہا 12واں پارا تے پہلی ایت وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا. ہر جاندار دے رزق دی ذمہ داری کدی ہے؟ اللہ دی ذمہ داری. اس واسطے اللہ نے جدو انسان نو پیدا کیتا مٹی تو بنایا ادا وجود, اللہ پاک نے پھر انسان دے رزق دی ذمہ داری پوری کیتی. پیدا ہون تو پہلوں بھی رزق پہنچایا. نہ ماں دی ذمہ داری, نہ باپ دی ذمہ داری, نہ کسی مولوی پیر دی ذمہ داری. ماں دے پیٹ وچ رزق پہنچاؤن والا کون ہے؟ اللہ پاک نے اوتھے رزق پہنچایا. ہن دنیا تے آ گیا, اے دے منہ دے اندر دند کوئی نہیں, ادا منہ کمزور, میدا کمزور, جسم کمزور, کی کھاوے گا؟ کوئی خوراک ہضم نہیں ہو سکتی. اللہ پاک نے اے دے وجود دے مطابق, میدے دے مطابق خوراک دا بندوبست کیتا. اللہ پاک نے فرمایا علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. اللہ پاک نے فرمایا میں اے واسطے ماں دی چھاتی تے خوراک دا انتظام کر دیتا. وہدیناہ النجدین. جڑا ماں دا دودھ پیوے عربی دے اندر اونوں نجدی کیا جاندا ہے. سانو لوگ کئی کہتے نا وہابی نجدی تاں دے بھی اسی اپنی ماں دا دودھ پینے ہاں. اللہ پاک نے فرمایا وہدیناہ النجدین. میں اینو ہدایت دیتی, راہ وکھایا, اے دے رزق دا رستہ ہموار کیتا. سننا تے ہم نال اللہ پاک نے اے دی خوراک دا انتظام کیتا ہے. دودھ پی رہے آئے, پیندیاں پیندیاں بڑا ہو رہے آئے. اے دے منہ دے اندر دند بھی آ گئے, جسم تھوڑا جہا مضبوط ہو گیا. جدوں دند نکل آئے ایک دن دندی وڑدا ہے, ماں چپیڑ مار دیے. میرے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ بڑے پیارے انداز نال تفسیر کرنی. ماں نو دندی وڑدا ہے, ماں زور نال چپیڑ مار دیے, آندی شرارتاں کردا ہے, نہیں دودھ ملے گا, رون لگ پیا. اللہ پاک نے فرمایا وڈا ہو گیا ہے, ماں دودھ نہیں دیندی, ہن ماں دا نہیں تے گاں دا صحیح. شیخ القرآن نے اپنے الفاظ دل کہنا ہن ماں دا نہیں تے گاں دا صحیح. اللہ پاک نے اگلا انتظام کر دیتا, کیونکہ روٹی مالک دے ذمے, رزق دا ذمہ مالک دا ہے. اگلا انتظام کیے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سائغا للشاربین. اللہ پاک نے اے واسطے جانور پیدا کیتے, مجھاں تے گاواں پیدا کیتیاں. اللہ پاک نے انہاں دے اندر دودھ پیدا کیتا, اے دی رزق واسطے, غذا واسطے, روٹی واسطے. پھر اور تھوڑا جہا جوان ہو گیا, بڑا ہو گیا, میدا مضبوط ہو گیا. اللہ پاک نے اگے اور انتظام کیتے. کیڑے انتظام؟ اللہ پاک نے فرمایا, اللہ پاک نے فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ.
اللہ پاک نے پھر ون سونیاں چیزاں پیدا کیتیاں فل ینظر الانسان الی طعامہ اللہ پاک نے فرمایا ہو والذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اللہ پاک نے فرمایا اسی انسان نو پیدا کیتا اے دے واسطے رہائش دا انتظام زمین نو فرش بنایا آسمان نو چھت بنایا اے دے واسطے پھر خوراک دا انتظام اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اللہ پاک نے فرمایا اسی انسان واسطے مکان بھی بنایا رہن والا مکین بنایا اے دے واسطے خوراک دا انتظام کیتا زمین نو فرش بنایا آسمان نو چھت بنایا پانی بہا کے بارش برسا کے اے دے واسطے ون سونے کھانے ون سونیاں سبزیاں ون سونے فروٹ اللہ پاک نے فرمایا اے دے واسطے اناج اے دے واسطے فروٹ ون سونیاں چیزاں زمین چو پیدا کیتیاں اے دا وجود زمین چو بنایا وجود دی خوراک زمین چو بنائی اللہ پاک نے انسان نو مٹی تو بنایا اے دی خوراک مٹی چو پیدا کیتی فل ینظر الانسان الی طعامہ انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وابا اللہ پاک نے دے واسطے ون سونیاں چیزاں ون سونے میوے ون سونے فروٹ ون سونے اناج او کیڑی کیڑی چیز کتے کنک چھولے کھان نو او کتے کنک چھولے کھان نو کتے امب نالے جام نو انگور من پر چان نو ریشم کپاہن ڈان نو کس کس تو ہوا سرخ رو سبحانہ سبحانہ ایک قرآن پاک دیاں آیات دا ترجمہ بابے سامنے بڑی محبت نال کیتا ہے اللہ پاک نے انسان واسطے کیڑی کیڑی چیز دا انتظام کیتا ہے او کتے کنک چھولے کھان نو کتے امب نالے جام نو انگور من پر چان نو ریشم کپاہن ڈان نو کس کس تو ہوا سرخ رو سبحانہ سبحانہ میں قربان جاواں انسان واسطے کڑا کڑا انتظام ان لکم فی الانعام لعبرہ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین اللہ پاک نے بھینس دے اندر گائے دے اندر کیسا سسٹم بنایا ہے او دے پیٹ دے اندر خوراک جاندی ہے چارہ کھاندی ہے اسے خوراک دے وچوں ایک پاسے گوبر
ایک پاسے پیشاب، ایک پاسے خون، ایک پاسے دودھ. ہائے میرے اللہ انیاں چیزاں دے درمیان لبنن خالصن، گوبر بھی بدبودار نالے رنگدار، پیشاب بھی بدبودار نالے رنگدار، خون بھی بدبودار نالے رنگدار. اکو پیٹ دے اندر سارا سسٹم اللہ پاک نے ساریاں بدبودار رنگدار چیزاں دے وچوں کی نکالیا؟ لبنن خالصن، لبنن خالصن سائغ للشاربین. اللہ پاک نے فرمایا میں انسان واسطے خالص دودھ تیار کیتا. کیڑا کیڑا؟ ویکھو سارا سسٹم کٹھا ہی سی، پر اللہ نے دودھ دے اندر پیشاب، گوبر، خون کسے چیز دی امیزش بھی ہونے دیتی. خالص بھینس دے تھنا جو خالص نکلتا ہے پھر اس تو بعد خالص لبدا ہے. اللہ نے خالص ہی عطا کیتا ہے. مقدر چنگے ہون تے پھر خالص لبدا. جس دور میں بنا مقدراں دے خالص لبدا. بھائی عثمان صاحب خالص ہی لے آئے ہو. اے میرا بھائی ہے عثمان، سمندری تو آندا جمعہ پڑھن واسطے. اللہ نے انہوں ایک مجھ دیتی ہے وہ سو پئی ہے. تے کدی کدی ہن میرے واسطے دودھ دا تحفہ لے کے آندا ہے. اج بھی مینوں دسدا پیا سی کہ میں لے کے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کہ دودھ نو نہ نہیں ہو سکتی، اس واسطے یہ لے کے آتے ہیں تو میں کدی نہ نہیں کیتی. یہ بہرحال انہاں دی محبت ہے. اگے ایک جمعے گل ہوئی سی، میں کہا تحفے دے دیو، نہیں دے دے تے بولو تو صحیح. انہاں بڑا غصہ کیتا تے میں تانوں تحفے دیندا رہنا، مینوں بھی گھوڑا ہی لگا دیتا جے. نہیں میں تینوں مستثنا کر دیتا ہے. اللہ پاک کے محبت قبول فرمائے، اللہ پیار قبول فرمائے. توجہ، اللہ پاک نے فرمایا لبنن خالصن سائغ للشاربین. بابا سمسام کہندا ہے کتے مجھاں گاواں کر دیاں، کتے مجھاں گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، ہور ڈنگر ہزاراں سو بسو. سبحانہ سبحانہ. میں قربان جاواں انسان واسطے کی کچھ اللہ پاک نے بنایا. عنبا و قضبا و زیتونا و نخلا. ہائے میرے اللہ کتے سبحان شانہ تیریاں، کتے گنے نال گنڈیریاں، کتے خربوزے آندیاں ٹیریاں، دوانے کدرے لال سو. سبحانہ سبحانہ. کتے موراں پہلا پائیاں، کتے بلبلاں چہکائیاں، کتے کوئلہ ککارا لائیاں، سب تینوں گاون سائیاں، کتے کگی آکے ہو بہو. سبحانہ سبحانہ. پر سب تھی بہتر آدمی، کل خلق کر دی خادمی. کسے کو لوے کسے جو لوے، کسے کھا لوے کسے جو لوے، کتے بچیاں تو کھو کے چو لوے. اس اگے سکدا کون کو. سبحانہ سبحانہ. اللہ پاک نے ساری کائنات، ساریاں مخلوقات انسان واسطے بنائیاں، اور انسان نو اپنے واسطے بنایا. سنتے نال ہر چیز انسان دی خدمت کر دیئے، ہر چیز انسان واسطے، پر انسان رب نے بنایا ہے اپنے واسطے. سننا تیان نال اللہ پاک نے انسان دا وجود زمین چو بنایا، اے دی خوراک زمین چو بنائی، جسم مٹی چو بنایا، اے دی خوراک مٹی چو پیدا کی تھی. پر میں قربان جاواں انسان دے اندر جڑی روح ہے، اللہ پاک نے روح آسمانہ تو نازل کیتی ہے، تے روح دی غذا بھی آسمانہ تو ہی آئی ہے. اسی اپنے وجود نو تے رزق دینے ہیں، روزی دینے ہیں، خوراک دینے ہیں تاکہ صحت مند رہے، اسی کمزور نہ ہو جائیے.
لیکن اپنی روح دی غذا دا خیال نہیں کر دے، روح نو غذا نہیں دین دے، اسے واسطے دی روحانی طور تے کمزور ہو گئے، ساڑیاں روحاں بیمار ہو گئیاں، ساڑیاں روحاں اتنیاں بیمار، ساڑے سامنے قرآن پڑھیا جاوے نہیں من دے، نبی پاک دیاں حدیثاں سنائیاں جان نہیں من دے، مؤذن اذاناں دین دے رہن نہیں نماز پڑھن جاندے۔ ہائے میرے اللہ، ساڑیاں روحاں اتنیاں کمزور ہو گئیاں، جھوٹ بولنے ہیں، دھوکا دینے ہیں، فراڈ کرنے ہیں، بے ایمانیاں کرنے ہیں۔ اللہ پاک نے جنہ کماں دا حکم دیتا ہے نہیں کر دے، جنہ تو روکے آئے ڈٹ کے کرنے ہیں۔ کیوں کرنے ہیں؟ روحاں بیمار نے، اسی روحاں نو غذا نہیں پہنچائی۔ میں قربان جاواں، روحاں دی غذا کی ہے، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے مومنہ واسطے قرآن نو شفا بنایا ہے۔ کادی شفا ہے؟ روحاں دی شفا ہے، روحاں دی غذا ہے، روحاں واسطے طاقت، روحاں واسطے قوت۔ سنت نال اللہ پاک نے انسان واسطے روح دی غذا آسمان تو قرآن نازل کیتا ہے، نالے نازل کیتا ہے، نالے حفاظت کیتی ہے، کتے خوراک ضائع نہ ہو جائے۔ جویں اللہ پاک نے وجود دی خوراک دی ذمہ داری آپ لئی ہے، مرد دم تک انسان نو رزق خوراک ملتی رہندی ہے، اسی طرح روح دی غذا اللہ پاک نے ایدی حفاظت بھی آپ کیتی ہے۔ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ پاک نے انسان دی روح دی غذا قرآن آسمان تو آپ نازل کیتا ہے، اور قرآن دا محافظ بھی اللہ ہے۔ کون ہے؟ قرآن دا محافظ بھی کون ہے؟ اللہ ہے۔ قرآن پاک نو کوئی ختم نہیں کر سکتا، تبدیل نہیں کر سکتا، قرآن پاک نو مٹایا نہیں جا سکتا۔ قرآن پاک برحق کتاب ہے، زندہ کتاب ہے، حی لا یموت ہے، کیونکہ اللہ دا کلام ہے، اللہ دی صفت ہے۔ انشاءاللہ قرآن پاک قیامت تک موجود بھی رہے گا، محفوظ بھی رہے گا۔ دنیا دی کوئی طاقت قرآن نو مٹا سکتی نہیں، انشاءاللہ محفوظ رہے گا۔ اگرچہ اوراق دے سفینیاں دے اندر ہوئے یا اہل ایمان دے سینیاں دے اندر ہوئے، دنیا دی کوئی طاقت ختم کر سکتی نہیں۔ قرآن پاک زندہ کتاب ہے، ہمیشہ قائم رہنے والی کتاب ہے، کیونکہ اللہ دی صفت ہے، اللہ دی مخلوق نہیں۔ تمام مخلوقات فنا ہو جان گیاں، اللہ دی ذات نو بھی بقا ہے، اللہ دیاں صفات نو بھی بقا ہے۔ اس واسطے قرآن پاک ختم ہو سکتا نہیں۔ باتاں پڑھیاں نے قرآن پاک دے حوالے نال، کیونکہ روح دی غذا ہے، لیکن قاری صاحب دا حکم کہ اگلا جمعہ بھی کرنا ہے، اس واسطے اگلے جمعے انشاءاللہ باتاں ہون گیاں۔ ایک واقعہ قرآن پاک دے دشمن کوشش کرتے رہے انہوں جھٹلان دی، ختم کرن دی، لیکن اللہ دے فضل و کرم نال کوئی ختم کر سکیا نہیں۔ ساڑی قرآن پاک نال محبت ہے، پیار ہے۔ سنو، دہلی دا چاندنی چوک ہے، ایک عیسائی پادری انجیل پکڑ کے آیا، دہلی دے چاندنی چوک دے اندر کھڑے ہو کے اعلان کردا ہے، کہندا آؤ مسلمانوں نکلو، اگر تہاڈا یہ دعویٰ ہے کہ قرآن پاک سچا ہے تے آؤ میرے سامنے، اچھا چوک دے اندر اگ جلا لینے ہیں، اپنا قرآن لے کے آؤ، اگ دے اندر میں انجیل سٹنا، تسی قرآن سٹو، جے انجیل جل گئی میں جھوٹا، جے قرآن جل گیا تے تسی جھوٹے، جدی کتاب سلامت رہے گی او سچا ہے۔ اعلان کرتا ہے، مسلمان پریشان نے، کسے بندے آ کے دسیا کنوں وقت دے محدث
حضرت شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ نو کہ شاہ جی ایک عیسائی پادری دہلی دے چوک دے اندر کھڑا للکار رہا ہے، اعلان کر رہا ہے. شاہ جی فوراً اٹھے، وضو کیتا، قرآن پاک پکڑیا، مجمع لگائے، لوگ جمع نے، چوک دے اندر پہنچ گئے. کہنے لگے ہاں بھی پادری کیڑا اعلان کر رہا ایک دفعہ پھر کر. کہنے لگا شاہ جی میں انجیل لے کے آیا، تسی قرآن لے کے آئے ہو، چوک دے اندر اگ جلا لینے ہاں، تسی قرآن سٹو اگ دے اندر، میں انجیل سٹنا. جدی کتاب جل گئی ہو جھوٹا، جدی بچ گئی ہو سچا. شاہ جی فرمان لگے اسی قرآن پاک دی عزت کرنے ہاں، ادب کرنے ہاں، احترام کرنے ہاں. اے ہدایت دی کتاب ہے، قرآن پاک نو اسی اگ وچ سٹنا برداشت نہیں کرتے. اسی تے قرآن پاک نو اپنے تو نیواں رکھنا برداشت نہیں کرتے، قرآن پاک نو کنڈ کر دینا برداشت نہیں کرتے. قرآن پاک اللہ دی صفت کلام ہے، اسی دی عزت کرنے ہاں. کیویں اگ وچ سٹاں گے؟ جے حق اور باطل دا فیصلہ کرنا ہے کہ مذہب کدا سچا ہے تے پھر تو انجیل اپنے سینے نہ لگا، میں قرآن اپنے سینے نہ لگانا. اگ دے پانبڑ وچ دوویں چھال مار دینے ہاں، جڑا بچ جائے گا وہ سچا ہے، جڑا جل جائے گا. شاہ جی نے ایک گل کہی، عیسائی پادری مجمع چو کھسکیا، دوڑ لگائی. شاہ جی فرمان لگے جواب تے دے. کہنے لگا اگر مینوں پتا ہوندا کہ شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ جیسے اہل ایمان زندہ نے، ایہو جے مسلمان موجود نے، تے جڑا کیمیکل میں انجیل نو لگا کے آیا، سارا کیمیکل میں اپنے وجود تے مل کے آؤندا. اگر مینوں پتا ہوندا کہ اتنے مضبوط ایمان والے موجود نے، میں انجیل نو کیمیکل مسالہ لگا کے لے آیا تاکہ اگ نہ لگے. سن لو دھیان نال، شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے کہ تسی کیوں ڈر گئے؟ اللہ دی قسم میں آسمان دیکھ رہے ہیں، مینوں اپنے دیکھن دے اندر شک ہو سکتا ہے. میں زمین دیکھ رہے ہیں، زمین ہے وے کہ نہیں، مینوں دیکھن دے اندر شک ہو سکتا ہے. میری نظر جھوٹ بول سکتی ہے، میری نگاہ غلط ہو سکتی ہے، لیکن قرآن پاک حق ہے. کنے کیا ہے؟ ما زاغ البصر وما طغى. کائنات غلط ہو سکتی ہے، جدا نہ قول غلط ہے، نہ نگاہ غلط ہے، نہ ذات غلط ہے، نہ بات غلط ہے. اللہ دی قسم میرا ایمان اتنا مضبوط ہے، اگر میں اگ دے اندر چھلانگ لگا بھی دیندہ اللہ نے میری حفاظت کرنی سی، کیونکہ قرآن بھی سچا ہے اور اسلام بھی سچا ہے. اللہ دے فضل و کرم نال ساڑھے اولیاء، ساڑھے اسلاف، ساڑھے اکابر اتنے عظیم لوگ سن. ساڑھا ایمان کیوں کمزور ہو رہا ہے؟ ساڑھیاں روحاں کیوں بیمار ہو رہی ہیں؟ انشاءاللہ اگلے جمعے روح دی غذا جو کہ قرآن ہے دے حوالے نال انشاءاللہ گفتگو ہوئے گی. سارے احباب وقت تے آیا کرو. اللہ پاک توڑا آنا، میرا سنانا، توڑا سننا قبول فرمائے، ساڑھے واسطے بخشش اور نجات دا سبب بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے. ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے. ماں دا رتبہ کیے سجنوں، ماں دا رتبہ کیے سجنوں، سونا اللہ ہی جانے. میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا. ماں
جو بھی مینو جگ تے ملیا ماں دیا ہیں دعاواں جو بھی مینو جگ تے ملیا ماں دیا ہیں دعاواں ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی